ویلے دار تو وای چی نن ولی تمرا خوشالی تمرا گن گڑن گڑ کڑی دا سایا اے خدا اے ذل جادا ترجمان ماضی شان حال سایا اے خدا اے ذل جادا ترجمان ماضی شان حال پاک تر زمین شاد باد کیشوری حسین شاد باد تو نشانی عظمی عالی شان ارض پاکستان مرکزی یقین شاد باد پتا کیا پوچھتا ہے وہ کتابوں میں لوں گا میں یہ ماتے ہی جو میں نے کے وعدوں میں لوں گا میں میانی والک ہوا مجھے کیوں آج مارے گا تمہارا خون ہونا ہی لڑا ہوں میں پتا آیا ہوں دشمن کو پڑا ہوں طریقہ کی گی وہ باور زد بتا شوی نے چھے یو کلی کی دمرا گن ما شمان را گن شوی دی و دا پاکستان سا دا محبت اظہار کئی اکثر خلق کو تا پتہ نہیں لگی خلق وائی چھے لکہ صرف خارون کی چود اگست مناوی گی خدا یو کلی دے خاریم ندا و پدے کی دا چود اگست مناوی دلتا سو کوری سمرا زبردست دے زان زبردست کر دے و پاکستان تا دمرا دل زیاد خوشا لے دی اگی دا پاکستان پا جنڈو کی پل زان رنگ کھڑے دے دا ٹول ما شمان یو کلی دے دا ڈاکٹر نور اسلام کور دے چھنگو تراغلی تا سوی نیشی آغا دا پاکستان سرا سونا محبت داری پنجاب میں زند بلوچستان